بلا لائی اس، جیویں کتے دے وچ موئے ہوئے دی بو آمدی پئی ہے۔ کپڑے اجے نہیں دھوتے؟ آ رومال دھوندی پئی آں، بو والا نہیں رہے پیا۔ آ کپڑے دھو لا تے میں دوئے کپڑے چائی آواں، اچھا؟ اچھا، اے سارے ترکے ہوئے کپڑے میرے واسطے رکھے ہوئے نے، میں آونا ای تے دھوونے ہن کپڑے۔ تینوں وی کم کرنا پمسی، آپدے حصے دا اگے میں کریندی آں، ہن تینوں وی کرنا پونا ہیگا۔ تے میں کپڑے چائی آں تے توں دھوونے ہن، ٹھیک ہے نا؟ اچھا، میں دھو لیساں، جا وگ جا، توں ایہو بال چائی رکھ۔ جاندی پئی، جاندی پئی، اگے کپڑے دھو، میں جلدی کپڑے چائی آواں، دھوتے ہون میرے اندر۔ ہاں، بوڑیاں دے مارے ہوئے اور چائی آویں ترکے ہوئے۔ الٹی میں تو نہ چومدی بیٹھی۔ ہاں بھین، کی حال ہے؟ نی میری بھین ٹھیک ہے، کی حال ہے؟ نی بھین، توں پرنی کے آئی ہے نویں؟ تینوں معلوم کوئی نہیں ہوندا بھئی میں پرنی کے آئی کہ کوئی ہور ہے؟ میں ہی پرنی کے آئی ہاں، دسدا کوئی نہیں ہے۔ نی بھین، تینوں میں ہک گل کراں، ناراض تاں نہ ہوسیں؟ ہاں نی خیر ہے، کوئی میرے مرد دے بارے تاں کوئی گل نہیں؟ او رو رو مڑ۔ تینوں ہاں، میں اتھے بیٹھی ہاں نی بڑی، کوئی وی نہیں سندا، توں دس۔ نی نہیں نی، توں اوراں پراں بیڑا بوڑ، بوئیں دے مارے ہو تو آ کے دھوونے آ۔ بڑی کچھ نہیں آندا نی، گھر دے تے کم کرنے پوندے، دس ہاں۔ اے تاں ذلیل ٹبر اے تے بندے نوں خوار کر چھڈدے نی۔ ہاں؟ توں انہاں دے پلے کیوں پے گئی ایں؟ کیڑے خاندان دی گل کردی پئی؟ ایہو تاں ذلیل ٹبر اے جتھے توں آ پھسی ایں، توں اتھے آئی کیویں؟ ہاں، توں پرنیجی ایں نا شوق دا۔ او تاں اٹھ ست سوانیاں دے نال اوہدا تعلق اے۔ اتنی اوہدی جرأت بھئی میرے غیر موجودگی اچ او باہر جا رناں نوں ملدا ہے پیا۔ او تاں اتھوں پہلے ہی ہائی تے ہن مڑ اے حالی وی اوہدا تعلق چلدا اے۔ پتہ ہن توں آئی ایں، پتہ چھڈ ہی دیوے ہن پتہ۔ کیندے کیندے نال چلدا ہے؟ مینوں دس تاں سہی سدھی سدھی۔ نی ہک ہووے تاں تینوں میں دساں۔ بڑی ہک دا تاں ناں دس چا، توں تاں ہزار چا دسی، توں انہاں دا ناں تاں توں دسے نے۔ میں اگا جواب تاں دیواں تے اونوں جے میں آکھاں توں فلانی نال ہے تے او آکھے ناں تاں دس کیندے نال آ تے مڑ۔ اچھا، تینوں میں ناں دسنی آ۔ ہاں، دس۔ ہک دے ناں ہے کرن، او میری دوست بنی ہوئی ہے، پکی دوست ہے تے او ہے یار ڈانسر ہے، کنجری ہے تے او ایہدے گھر امدی جاندی ہے۔ ایہدے گھرے امدی جاندی تے راہندی کتھے؟ تیرا مرد امدا پیا۔ اچھا، نہیں، نہیں، پہلے مینوں دس، او راہندی کتھے، راہندی کتھے؟ نہیں، او اتھاں کداہیں راہندی، مینوں چھڈ، تیرا مرد امدا پیا۔ لعنتیڑا، مینوں دسیسیں تاں۔ امدا پیا تے میں کی اونوں مار گھتسی مینوں۔ اے شیطان کدوں آ رہی، میری سوانی نوں آ رہی۔ ڈیساں، اک واری آوے تاں سہی۔ ایہدی اتنی جرأت ہے، بلانیاں رکھدا ہے۔ اچھا، مینوں پرنا کے کیوں لیاندا سو؟ تینوں اج دوآ دینہہ تے کپڑے دھوندی بیٹھی، شرم نہیں تے بھرجائی نہیں نہ آکھ سکدی دھو۔ تے بھرجائی کیڑے پے گھرے ودی، اس آکھ میں امدی پئی آں، توں ہالے مکالے کردی پئی آں، دھوندی پئی۔ پہلے مینوں ہک اے دس، توں بلانیاں کیوں رکھنا ہے؟ کیڑیاں بلانیاں؟ ہن دسو کیڑیاں بلانیاں؟ او شرم کر، میں تیرا خسم آں۔ تے توں خسم ایں تے میں تینوں آپدے سر تے بہا لواں، سر تے چا لواں تینوں۔ او تینوں بھڑکایا کاں ہے؟ مینوں بھاویں کہیں بھڑکایا ہووے، توں پہلے دس، توں ہاں ہاں کرن دے نال کیوں ہے؟ او کرن کیڑی ہے؟ کیڑی کرن؟ اماں ہن دسو کرن کیڑی ہے؟ میں کہ میں نہیں جاندا، کرن نچن والی ہے۔ او نچن والی ہے تے بھاویں جو ہے، او تیرے نال تے تعلق رکھدی ہے، او کیوں آمدی ہے اپنے گھرے؟ تینوں کہاں دسیا؟ مینوں بھاویں جے دسو، بھاویں کالا چور دسو، تینوں کی لگے، توں کانا ہے؟ تینوں کتے جنو نین تے نہیں دس گئی، ہاں؟ او جنو بھین بھاویں دس گئی ہے تے بھاویں نہیں دس گئی، تے تیری ہمت کیویں ہوئی؟ او توں پہلے مینوں دس۔ او نہ تیرا مرو تے باتل ہوئی جتھاں، اتھاں اسے پانی، اسے گھڑی۔ اسے پانی دے تے میں تیریاں ناساں پھیر چھڈنیاں نے۔ بھاویں جو مرضی کر لے نے، بھاویں توں میرے کول پرنا کے لے نے، تیری چٹنیاں بنسی۔ توں کیویں رنے نوں لائے ہم میری غیر موجودگی وچ؟ میں وی تیرے کول رہنی ہاں، تے موڑی توں میرے توں بغیر رنے نوں جا ملنا، کیوں ملنا ہے؟ او جنو نین، شالا ستی ساں جا۔ ستی ساں جا۔ تیرا ہتھ بہوں بھارا۔ تے مڑ میں کی کراں، ہتھ بھارا ہے تاں؟ ایویں کھلے پمسن جا، اگر غیر رناں نوں توں ملسیں تاں۔ میرے کوں زبان مریسیں، مطلب اسے منٹ، اسے گھڑی، اسے سیکنڈ تے طلاق چا دیواں۔ تے توں مینوں طلاق دے چا۔ کیوں نہیں طلاق دینا؟ میں ایہو جہے کول راہندی نہیں آ، جیہڑیاں اینیاں اتنیاں دس گئی ہے بلانیاں۔ پیراں دیاں انگلیاں گن لا، اتنیاں دس کے گئی ہے، تیریاں پیراں دیاں انگلیاں اتنیاں بلانیاں رکھدا کیوں ہے؟ اوئے حال اوئے، تیری زبان کیوں چل، تیری زبان، اتنے زبان، توں میری زبان بند کر لیسیں؟ اوئے اوئے۔ اے تاں زبان میری بند ہی نہیں ہوندی، میں قبر تائیں لگی جاواں تاں۔ دور، دور۔ دور۔ ہاں رانی، کدھر گئی ہیں؟ کی ہے؟ کدھر گئی ہیں؟ میں ایتھے پیریاں پھردی ودی آسوں۔ سچی دس، کدے گئی ایں؟ گل سن میری۔ ہاں۔ اے جیہڑا عطر فاروق میری بہن ناہی نا لائی۔ ہاں، ہاں۔ اج میں ایسی اگ لا کے آئی ہاں نا، طلاقاں تائیں گل جاسی، ویکھیں توں۔ او لکھ لعنت انہاں دا، گھر اجاڑوں۔ تے اس میری بہن کیوں ناہی لائی؟ چل چنگی گل ہے۔ آ چلیے۔ چل۔ توں کدے جاونا ہے؟ میں ایدے کم جاؤں۔ چل میں ہی رلے منی۔ اچھا، اے چوئی لا کے آندی پئی، چل کے ونج کے جلدی جلدی بچائنی انہاں دے گھر۔ دس، تلینی، تینوں طلاق دے۔ میرے کنے چھڈ، میرے کنے، مجھے چھڈ میرے کنے۔ توں میرے کنے چھڈ پہلے۔ توں پہلے گھر چھڈ۔ کیوں لڑی جاندے ہو؟ اے تے بھرا کول پچھ، میرے ہوندے یا رناں رکھدا پیا، کرن والے دا چکر چلدا ہے۔ کیہڑی کرن؟ آ جیہڑی لٹن آندی ہے پئی، جیہڑی آ کنجری ہے پئی۔ کیہڑی کنجری؟ کسے دے مگر گھر نہیں اجاڑی دا۔ اے جیویں کرن نوں خرچے دیندے نا، تے ہن میں آپ خود خرچے لیساں جیہڑے لکھے ہوئے۔ میں لیندی نہ سو، میں نہیں، چلو میرے ماں پیو دے لکھے ہوئے تے میں چلو انہاں دے کول نہیں لیندی آں۔ ہن ایہدے کول میں پورے خرچے لیساں۔ کرن دا ناں نہ لے۔ میں نہیں، توں تینوں ڈر جاندی ہے۔ چھڈ چا۔ اے جنوں نین تے اگ لا کے تانوں وگ گئی تیلی، تے میں آہنی آں کسے دے مگر گھر نہیں اجاڑی دا، آپدی صلح صفائی۔ او میں اسی گل اینوں سمجھائی نا کہ کول تے آ جا، اگ لاون والی جنوں نین وگ گئی ہے، شالا ستی نہ اٹھیوے۔ اے سچی اس تیلی لا گئی ہے؟ مینوں بالاں دی قسم ہے، سچی تیلی لا گئی ہے۔ اچھا بھرجائی، میں ہن من گئی، توں آپدے بالاں دی چائی ہے قسم۔ ہاں۔ تے ہن کیہڑا پیا ایتھے کھلو وی ہے نا۔ تے کھلوون دی من تاں گئی ہے۔ آ انہاں دی ولچھاں نہ پٹیے، جا کوڑ مار، کدے ہے نا؟ اے، اینوں گئے نے۔ چل ٹر۔ پیسے دتے نہیں تے توں ایویں ذلیل کر کے میں لا گیا اتے۔ کوڑا۔ شمع۔ ہاں جی۔ آئے ساڈی بہوں گواڈن چنگی ہے۔ ہاں، بہوں چنگی ہے، خوبصورت۔ ہائے، ہائے۔ آ جنوں نین تے آ طالبہ نائی ہے۔ نال ایمان دے، جیندی کوئی فوتگی ہووے، جیندی کوئی شادی ہووے، پکاون، گلن، سارا کجھ۔ وڈی گل اے کہ جتھے ماچساں نہیں نا کم آندیاں، اتھے انہاں دی تیلی کم آ جاندی ہے۔ بڑی کم آ جاندی تیلی، واقعی تیری۔ میرا دل آہندا ہے کہ آپاں دی نویں نویں شادی تے سر صدقہ انہاں نوں کوئی دیویے نا۔ ہاں، دے لگیے۔ اک منٹ، تسی اینوں سر صدقہ دیو۔ ہاں۔ نہیں، میں سر صدقہ۔ سر صدقہ لینا پوندی، لینا پوندی مینوں سر صدقہ۔ اے کیویں تیلی لائی ساڈے گھر؟ تیری کتنی، تیری۔ ہونی۔ ساڈے وکھے۔ اینوں سر صدقہ اتنا دیو کہ ساری زندگی یاد کرے کہ ایہہ میں دل چوئی لائی۔ چوئی لائی۔ اینوں سائیڈ توں تے سر صدقہ دیو، پر سر صدقہ دیو۔ اور تینوں سر صدقہ دیویے۔ اور سر صدقہ۔ سر صدقہ پر۔ مینوں دیوا۔